محمدا صلی اللہ علیہ وسلم ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا امدادكن ازرنجو غم آزادكن دردین دنیا شادکن یا غوث اعظم دستگیر یا غوث اعظم دستگیر یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پاک صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ مل کے باوازِ قرآن پڑھئے وعلا آلکہ اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مل کے باوازِ قرآن رسول برکتی خاطر ایک بار پڑھئے صلی اللہ اسیروں کے مشکل کشا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث مل کے اسیروں کے مشکل کشا غوث اسیروں کے مشکل کشا غوث اعظم فقیروں کے حاجت روا غوث اعظم فقیروں کے حاجت اسی سارے سرکار غوث پاک دے کمی بیٹھے ہیں غوث اعظم شہنشاہ بغداد والی بغداد دے سارے نوکر تے خادم بیٹھے ہیں تے سارے ہی اسی انہاں دی نگاہ چ غریب بیٹھے ہیں غریبوں کی حاجت روا
غریبوں کے حاجت اسیروں کے مشکل کشا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث اعظم فقیروں کے حاجت روا غوث اعظم فقیروں کے حاجت مشکل میں پھنسا ہے خادم تمہارا یا سیدی غوث الاعظم دستگیر مشکل میں پھنسا ہے خادم تمہارا مدد کو اب آؤ یا غوث اعظم مدد کو اب آؤ ہاں مدد کو تم آؤ یا غوث ٹلی ہے ٹلے گی ٹلی تھی یقیناً ٹلی ہے ٹلے گی ٹلی تھی یقیناً تیرے نام سے ہر بلا غوث اعظم تیرے نام سے بھئی جنہ دیاں ٹلیاں نے ٹلونا چاہتے ہو مل کے ٹلی ہے ٹلے گی ٹلی تھی یقیناً تیرے نام سے ہر بلا غوث اعظم تیرے نام سے ہر بلا غوث اعظم ٹلی ہے ٹلے گی ٹلی تھی یقیناً تیرے نام سے ہر بلا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث اعظم فقیروں کے حاجت روا غوث اعظم نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیوں خصوصاً محترم شیخ محمد جوید صاحب اور شیخ محمد وقار صاحب محترم محمد منیر احمد پٹا صاحب اور محمد اکمل پولا صاحب اور شیخ اقبال صاحب بابا جی عثمان چشتی صاحب اور حاجی نذیر احمد صاحب دیگر احباب نسبت و قسمت نوجوانان اہل سنت معزز حاضرین و سامعین اجدائے نورانی ایمانی پروگرام بسلسلہ سالانہ عرس مبارک حضور شہنشاہ بغداد حضور قطب ربانی شہباز لامکانی قندیل نورانی غوث سمدانی الشیخ حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی
الحسنی والحسینی بغدادی رضی اللہ تعالی عنہ آپ دی یاد دے اندر سالانہ 11ویں شریف دے حوالے نال عرس پاک دی محفل پاک انعقاد پذیر ہے، جس دے اندر اساں سب حاضر ہاں۔ دعا ہے خالق کائنات تہاڈا میرا مل بیٹھ کے ذکر شہزادہ رسول کرنا قبول فرمائے، اور اللہ پاک نو رب کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں کہ جنہ دوست احباب نے جس طرح بھی اج دی اس محفل پر نور دے اندر کاوش کیتی، کوشش کیتی، حصہ ملایا، چونکہ اسی سارے ہی ایک مقصد واسطے حاضر ہوئے ہیں، لیکن جنہ دے نام عرض کیتے انہ دا اے کہ اس کام اور اس مشن دے اندر زیادہ کوشش کر کے زیادہ تو مراد ہے کہ توانو مینو مل بیٹھ کے ذکر غوث الورا دا موقع فراہم کیتا ہے۔ باقی تسی بھی سب خوش نصیب ہو کہ تسی میرے بغداد دے لاڑے دا ذکر سنن واسطے بیٹھے ہو۔ میں غوث پاک شہنشاہ بغداد دا کمی، میں آپ دا ذکر خیر کر کے نوکری پوری کرنی ہے، تساں حباب نے سن کے نوکری پوری کرنی ہے۔ اسی اکے ہی ٹرین دے مسافر ہاں، اے ٹرین چلنی آج ننکانہ صاحب تو میں جتھے تسی محبوب دے غلام اور عاشق غوث الورا بیٹھے ہو، ایتھو ٹرین چلنی ہے تے سدھی بغداد شریف غوث پاک دے دروازے دے او دی وجہ کہ مینوں بھائی اکمل صاحب ان آج صبح بھی فون، روزانہ فون، ہر روز فون کیتا، ہر روز میں کہا کیسا دیوانہ غوث پاک دا یار کہ اسی جی جانا ہے گولڈا شریف، اس کر کے پروگرام نو جلدی شروع کرنا ہے تے جلدی کمپلیٹ کرنا ہے۔ میں کہا جی ٹھیک، میں اس ویلے دا سوچ رہا سا کہ کی وجہ ہے آج گولڈا شریف بھی جانا، اے دے وچ کی حکمت ہے؟ تے عشق غوث الورا نے ٹھاٹھ مار کے دسیا چپ کر مولوی تینوں نہیں پتا، مہر علی شاہ کوئی عام ہے، غوث پاک دا شہزادہ ہے۔ پیر مہر علی شاہ غوث پاک دا شہزادہ ہے۔ تے یاد رکھو خدا دی عزت دی قسم، میں تے گناہگار سیاہکار بدعمال جا بندہ ہوں، نکما جیا، میں گلیاں دا روڑا کوڑا مینوں محل چڑھایا سائیاں گالے وے۔ لیکن بات اتنی سی ہے کہ اے جڑا ذکر جتنے احباب جان گے، میرا سب کے میری ریکویسٹ ہے کہ پیر مہر علی شاہ سرکار دے چوکھٹ نو میرے لو چمنا بھی ہے تے میرا سلام بھی کرنا ہے، دعا بھی کرنی ہے، ٹھیک ہے؟ یہی ساری تقریر دی قیمت ہے، میں تواڈے کولوں وصول کراں گا، یہی قیمت ہے، اور کچھ نہیں، اے پیسے ہے کوئی چیز نہیں، صرف دعاواں دا محتاج ہاں۔ دعا جتنی ہو سکے کرو، سب مومن مسلمانہ واسطے، اور مومن ہوئے جڑا مصطفیٰ دی ختم نبوت دے پہرا دیتا ہے، دوجا کوئی مومن نہیں، چاہے جو مرضی پیا کرے، جتھے مرضی رہے، جنیاں مرضی مسیتاں بناوے، جنہیں مرضی مدرسے بناوے، جو مرضی پیا کرے، رب دی عزت دی قسم جڑا غوث پاک دے ٹکڑیاں تے پڑھن والا ہے نا، تے او دی زبان جو آپ ہی تاجدار ختم نبوت زندہ باد دا ترانہ نکلتا تے ایمان والا بھی ہوئے۔ باہر کیف خالق کائنات اللہ وحدہ لا شریک دی پاک طیب و طاہر کلام دے اندروں چند الفاظ تلاوت کیتے، پہلی حاضری بڑی محبت تسا فرمائی، اللہ کریم سرکار غوث پاک دا صدقہ دارین دیاں نعمتاں نال نوازے۔ گرامی قدر قرآن کریم دے چند الفاظ تلاوت کیتے، کیونکہ 11ویں والے پیر دا ذکر ہے تے 11ویں ہی پارے وچوں الفاظ قرآنیاں تلاوت کیتے، نسبت دے پیش نظر تو قبلہ قاری صاحب بھی تشریف فرمانے۔ تو گرامی قدر اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ خالق کائنات نے اپنے محبوباں دا ذکر کرن تو پہلا دو تاکیداں لگائیاں۔ کنیاں تاکیداں؟ یا اللہ کی وجہ ہے؟ تاکید تے ایک بھی کافی سی، مالک کائنات نے فرمایا سنیاں واسطے نہیں لائیاں، اے ایمان والیاں واسطے نہیں لائیاں۔ یا اللہ کی وجہ فرمایا سارے میرے غوث نو منن والے تے نہیں ہونے، سارے میرے ولیاں نو تسلیم کرن والے نہیں ہونے، سارے غوث پاک دے دیوانے تے مستانے نہیں ہونے، وہ جو بھی ہون گے جنہ آکھنا کی لین جاندے ہو، کیوں یاریاں پکاندے ہو، کیوں محفلہ کراندے ہو، کیوں یا غوث العظم دستگیر کہندے ہو،
یہ تقیدہ میں انہاں واسطے لانا پیا تاکہ پتہ چل جائے غوث اعظم چینی پاور ہے. میرے داتا صاحب دے وچ اتنی طاقت ہے، اتنی پاورفل اللہ پاک نے اس ہستی نو بنا کے بھیجے ہے. تو فرمایا الا انا، فرمایا خبردار، بے شک، خبردار بے شک اولیاء اللہ. دو تاکیداں لا کے اگے اللہ پاک نے کتنا عظیم حکم فرمایا. اولیاء اللہ، فرمایا جڑے میرے ولی نے. قرآن دسدا ہے شیطان دے بھی ولی ہیں نے، قرآن نے دسیا شیطان دے بھی ولی ہیں نے، پر رب نے شیطان اولیاء شیطان دی بات نہیں کیتی، ان الفاظاں چ اولیاء رحمان دی بات. فرمایا انہاں دی بات کیتی اور دو تاکیداں لگا کے کیتی. فرمایا او جڑے میرے ولی نے، اولیاء اللہ جڑے میرے دوست نے. اگر لفظ ولی تے بات کریے تے ولی دے کئی معنی نے، مددگار بھی ہے، مشکل کشا بھی ہے، دوست بھی ہے، دیگر معنی بنتے نے. باہر کیف فرمایا اولیاء اللہ ہی جڑے میرے ولی نے. کی فرمایا؟ جڑے، بولیے جڑے میرے ولی نے. لا خوف، لفظ لا لیا کہ نفی. فرمایا انہوں خوف کوئی نہیں. یا اللہ کیا پاکستان چ رہندے ہیں خوف نہیں؟ فرمایا نا نا نا، پاکستان چ بھی خوف کوئی نہیں تے اگلے جہان میں بھی خوف کوئی نہیں. نہ ایتھے خوف ہے نہ اوتھے خوف ہے، بلکہ سرکار غوث پاک پیران نے پیر نے تے گل ہی مکالتی. فرمایا اللہ دے ولیاں دا تے مقام ہی بڑا وراء الورا ہے. وہ جن نے ساڑھے ہتھاں چ ہاتھ دے چھڈے نے وہ بھی بے خوف ہو گیا. میرا مرید بھی بے خوف ہے، سچا قادری بھی بے خوف ہے. فرمایا کوئی خوف نہیں. تو فرمایا میرے ولیاں نو کوئی خوف نہیں. ولا ہم یحزنون، اور نہ ہی انہاں نو کوئی غم ہوئے گا، نہ کوئی پریشانی لاحق ہوئے گی. یا اللہ تیرے ولی ہیں کون نے؟ زمانے چار بندہ کہندا ہے میں بھی ولی، میں بھی ولی، میں بھی ولی، میرا بڑا مقام ہے، میری بڑی ٹھاٹھی ہے، میری بڑی شان ہے. مالک کائنات نے فرمایا میرے ولی دی شان پوچھ دے ہو، میرے ولی دی نشانی پو. یا اللہ نشانی کی ہے؟ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا، رب العالمین نے فرمایا الذین آمنوا وکانوا خالق کائنات نے فرمایا اے مسلمان بھائیو توجہ فرماؤ. فرمایا میرے ولیوں نے جڑے ایمان والے نے، جڑے تقوی والے نے، جڑے میرے تو ڈر جان والے نے. پتہ چلیا سرکار غوث پاک پیران پیر اللہ دے خوف تو ڈرن والے. خالق کائنات نے دنیا دا خوف دور فرما دیتا، آخرت دا خوف دور کر دیتا. کس واسطے؟ انہاں خالق کائنات دا خوف رکھے آوے، اور کسے دا خوف نہیں، غم بھی کوئی نہیں، خوف بھی کوئی نہیں. تے خالق کائنات نے فرمایا میرا ولی او ہے جڑا صاحب تقوی ہوئے. جڑا صاحب تقوی نہیں او ولی کامل نہیں، او ولی ہو نہیں سکدا جڑا صاحب تقوی نہیں. مسلمان بھائیو فرمایا الذین آمنوا وکانوا یتقون. فرمایا میرے ولی دی نشانی ہے تقوی والا، تقوی والا، پرہیزگاری والا. یا اللہ اور بھی کوئی نشانی ہے؟ فرمایا پڑھو قرآن. یا رب کائنات کی ہے قرآن دے اندر؟ فرمایا پڑھ کے قرآن ویکھو. یا اللہ اے قرآن کی ہے؟ خالق کائنات نے فرمایا اے قرآن میرے مصطفیٰ دی زبان ہے. بولو اے قرآن میرے مصطفیٰ دی زبان ہے. تے تائیں سنی مسلمانوں اسی گلی گلی کریا کریا ہر جگہ تے ہوکا دینے تے کہنے ساڑھے نبی دی زبان، ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی قرآن، ساڑھے نبی دی زبان، ساڑھے میں کہ ساڑھے نبی دی قرآن کسے ہور دا بیان چنگا لگے
لائی نہیں کسے ہور دب عزیزان گرامی خالق کائنات نے فرمایا میرے ولیوں نے جڑے تقوی والے نے پرہیزگاری جنہاں دی اندر یا الہ العالمین اے رب العالمین کیا ہور بھی کوئی نشانی ہے تیرے ولیاں دی رب کائنات نے فرمایا پڑھو قرآن یا رب العالمین کی فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا میرے ولیوں نے جنہ دیاں راتاں ویکھو دے تے قیام اور سجود دے وچ گزرن گیا راتاں نو قیام کردیاں گزارن گے راتاں نو سجدیاں وچ گزارن گے تے تاں ہی شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نقل کر دے نے فرمایا سرکار غوث پاک پیران پیر نے 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی سنیوں مبارکباد دے مستحق ہو رب دی عزت دی قسم زمانہ ڈھونڈ کے ویکھ لو دنیا پھول کے ویکھ لو اللہ دی عزت دی قسم جڈا سچا تے سونا تے پیارا عقیدہ غوث پاک نو منن والیاں نو رب نے دیتا ہے ہو جی عقیدہ ہے کیوں اس عقیدے دی بنیاد یا اللہ دا قرآن ہے یا مدینے والے نبی مصطفیٰ دا فرمان تو فرمایا ہے لوگ نے والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا نہ دی نشانی سجدے کرنگے راتاں قیام دے وچ گزارنگے رکوع سجود وچ گزارنگے پھر خالق کائنات انعام عطا کرے گا مسلمان بھائیو جنہ دی محفل سجا کے بیٹھے ہیں بغداد دا لاڑا شہنشاہ بغداد کون جنہ دا نانا نبی مصطفیٰ ہے جنہ دے بابا علی المرتضیٰ نے جنہ دی اماں فاطمہ الزہرا ہے حضرت سرکار غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ انہی اعلیٰ مقام انہی اعلیٰ شان اللہ نے عطا فرمائی خون رسول ہو کے ساری رات اللہ دے حضور تلاوت قرآن وچ گزارنا اللہ دے حضور نفل و نوافل وچ گزارنی راتاں بسر اللہ دے حکم دے نال کرنیاں اللہ دے اذن دے مطابق راتاں اطیع اللہ و اطیع الرسول دے تحت بسر کر لینیاں نے تے پھر بیت اللہ دے بیت اللہ شریف دے غلاف نو پڑھ کے کہندے نے یا اللہ منو معاف فرما دے مولا معاف کر دے یا اللہ میرے کو لو جرم بڑے ہوئے نے خطا کاراں گناہ گاراں مولا میں گناہ گار سیاکاراں منو معاف کر دے مسلمانوں سانو آج تک خیال نہیں آیا صبح تو لے کے شام تک گناہ کرنے ہیں شام تو لے کے رات تک گناہ دے سمندر اندر ٹبکیاں لگانے ہیں پر اسی کدی نہیں آکھیا واہ بغداد دے لاڑیا تیری عظمت تو قربان جاواں میرے غوث لجپال شہنشاہ بغداد غلاف کعبہ نو پڑھ کے یا اللہ منو معاف کر دے اللہ منو معاف کر دے وہ کتنے عظیم ولی کامل اللہ دے خوف دی اللہ وحدہ اللہ شریک دا خوف اتنا ہے دل دے اندر جدو رب دا خوف آ گیا خالق کائنات نے دنیا دے تمام خوف دور فرما چھڑے نے آخرت دے تمام خوف دور فرما چھڑے نے ایک کون شہنشاہ بغداد سیدنا غوث اعظم پیران پیر جس ویلے عالم حافظ بن گئے علم دین پڑھ لے آوے جس ویلے قرآن دے حافظ بن گئے نے مکمل علوم حاصل کر لے تے آپ بیٹھے فرما دینے امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دینے ابن حجر مکی رحمت اللہ علیہ نقل کیتا امام یوسف نے بہانی رحمت اللہ علیہ نقل کر دینے فرما دینے ایک دن سرکار غوث پاک پیران پیر فرما دینے میں ستا ہوں آرام پیا کرنا ظہر دا ویلا وے تے میں کی ویکھنا میرے نانا محمد رسول اللہ تشریف لے آئے امام الانبیاء آ گئے میرے آقا جڑے ویلے آئے تے سرکار نے فرمایا اے عبد القادر بیٹا عرض کی تھی نانا جی حکم ہوئے فرمایا پترا قرآن پڑھ لیا میری حدیث پڑھ لئی فقہ پڑھ لئی اے سارا کچھ سکھ کے تے پترا آرام نال سو رہے ہیں
دین لوکاں نو کیوں نہیں پڑھاندا؟ پترا لوکاں نو پڑھا۔ وہ اج کسے دا استاد آکھے، کسے نو شیخ الحدیث آکھے، کسے نو محدث آکھے، کسے نو مفکر آکھے، کسے نو ماسٹر صاحب آکھن، کسے نو پروفیسر آکھے کہ پتر تو پڑھے اس واسطے پڑھا۔ خدا دی قسم او دے پیر پب نہیں تھلے لگ دے۔ اوے مینوں فلاں پروفیسر نے اے کہا کہ تو کیوں نہیں اگے پڑھاندا، او مینوں فلاں نے کہا، فلاں نے کہا۔ قربان جاواں عبدالقادر تیری شان تو تیرا نانا آ کے فرما دے۔ جناب حضرت شیخ عبدالقادر جیلانی نے فرمایا پتر انہاں نو درس و تدریس واعظ و نصیحت میرے ممبر تے بیٹھ کے میرا حدیث دا سبق پڑھا، پتہ چلیا ولی ہوندے ہی او نے جڑے مصطفیٰ دا دین دسن والے، جاہل نہیں۔ خدا دی عزت دی قسم ساڈا سنی اہل سنت و جماعت دا تعلق ایسے جوہلا وچوں کسے ایک دے نال بھی نہیں۔ تے جے کوئی ایک جاہل اٹھ کے کسے ایسے جاہل نو منن لگ پوے تے او اے نہیں کہ اسی انہاں دے علماء تے اعتراض کرنے او ساڈے جوہلات اعتراض کرتے، اسی انہاں دے علماء تے اعتراض کرنے ہاں تے او جوہلات اعتراض۔ اگر کوئی جاہل جا کے نہیں پتا انہوں کم علمی دیتا ہاں تو کوئی پتا نہیں جا کے اگر ایسی خرافات کردہ ہے، ایسا کوئی معاملہ کردہ ہے تو او دے اہل سنت و جماعت دے عقیدے دا کوئی ایسا معاذ اللہ معاملہ نہیں کہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے یا نا اسی انج ولیاں نو مننے ہیں جویں اللہ تے اللہ دے رسول نے حکم دیتا ہے منن۔ اور سیدی اعلیٰ حضرت امام اہل سنت آپ نو پڑھ کے ویکھو، آپ دے مزار تے اللہ کروڑہ رحمتہ نازل فرمائے۔ آپ فرما دے نے کہ قبر شریف تے جاؤ نا تے کچھ ہاتھ پیچھے ہو کے تے فاتحہ کرو۔ ایڈا سچا عقیدہ دیتا سیدی اعلیٰ حضرت نے، فکر دیتی اہل سنت نو، شاہ جی فکر دیتی اہل سنت و جماعت نو کہ کوئی یہ نہ آکھے کہ سجدے کر دینے، کوئی چمن نو بوسا لین نو اے نہ کہہ دے کہ سجدہ کر دینے۔ میں کہا سیدی اعلیٰ حضرت امام اہل سنت نے ونڈ کر کے دستا، فرمایا کہ سنیو یاد رکھے آجے پیچھے کھڑے ہو کے تے فاتحہ خانی کریو، دعا کریو۔ اور یاد رکھو میں عرض کر رہا سرکار غوث پاک پیران پیر شہنشاہ بغداد فرما دینے میں آرام کر رہا تے میرے نانا مصطفیٰ آ گئے، میرے مصطفیٰ کریم نے کرم کیتا، میرے آقا امام الانبیاء تشریف لے آئے۔ صدقے جاواں مازاغ دے کاجل والیا بدوہا دے چہرے والیا، جویں تو سرکار غوث پاک پیران پیر تے کرم کیتا ہے، ساڑھے 11ویں والے سرکار تے کرم کیتا ہی، مدینے دیا تاجدارا آج تیرے شہزادے دا ذکر پہ کرنے ہاں، اس محفل وچ اے دعا کرنے ہاں انشاءاللہ سارے جس ویلے سون انہاں نوں وی زیارتاں کروا دے، کیوں اسی ایسے اڑیک وچ ایسے انتظار وچ ہی کہنے ہاں، ایسے واسطے سنیاں دا کی تے کہنے ہیں گناہگار کدی آو غریباں دے محلے یا میرے کے بابا سے بلند کدی آو غریباں دے محلے یا رسول اللہ یا نبی اللہ یا حبیب اللہ کدی آو غریباں دے محلے اے گناہگاراں راہ تیرے نے ملے یا عزیزان گرامی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی حضور سیدنا غوث پاک پیران پیر فرماتے نے میرے نانا جان آئے، فرمایا پترا اٹھ انہاں نوں واز کر۔ آکھیا حضور کیویں کراں؟ حضور اس واسطے واز نہیں کردا اے سارے لوگ عربی نے، میں اجمی ہاں، میری گل نوں سمجھ نہیں سکدے، میں کیویں واز کراں؟ میرے نبی امام الانبیاء نے فرمایا اے بیٹا میں مشکل کشا نبی ہاں، پریشان نہ ہو۔ عرض
کی سونیا حکم ہوئے فرمایا پترا اپنا منہ کھول کیونکہ میرے نبی امام الانبیاء نے فرمایا کوئی اس شک وچ بھی نہ جاوے سرکار نے فرمایا من رآنی فقد رأى الحق فرمایا جن نے مینوں ویکھیا انہیں مینوں ویکھیا انہیں حق نو ویکھیا ہے جن نے مینوں ویکھیا انہیں حق نو ویکھیا میری صورت شیطان اختیار نہیں کر سکتا فرمایا پترا اپنا منہ کھول صدقے جاواں سیدی عبدالقادر جیلانی تو میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا منہ کھولیا آپ فرماتے نے مصطفیٰ جان رحمت نبی نے 1 2 3 4 5 6 7 بار میرے منہ لواب دہن رکھے آئے لواب دہن مصطفیٰ حضور سیدنا غوث پاک پیران پیر دے منہ مبارک وچ میرے آقا علیہ السلام نے رکھے آ جدو امام الانبیاء مذاق دے کاجل والے نبی منہ مبارک دے اندر اپنا لواب دہن اقدس رکھے آوے اے صدقے جامع غوث پاک جیلانی تو حلق تو تھلے کر کے اپنے سینے میں چھپا لے آوے ادھر پھر فرما دے نے اتنی دیر گزری ہے پہلا نانا آیا وے ہن میرا بابا علی المرتضی آیا گیا ہن مولا کائنات آ گئے نے مولا مشکل کشا آ گئے نے جڑے لے حسنین کریمین دے بابا جان آئے یہ گل کیتی فرمایا اے پترا تو واز نہیں کردا درس و تدریس دا سلسلہ دا غاز نہیں کیتا اکھیا بابا اگے نانا میرا کرم کر گیا وے اے بابا جان میرا دل کہندا ہے تسی بھی کرم کرن آئے ہو مہربانیاں کرن واسطے آئے ہو حضور اس واسطے واز نہیں کردا میں اجمی اے عربی نے میری گل سمجھ نہیں سکتے تو سیدنا غوث پاک پیران پیر نو میرے پیارے مولا مرتضی شیر خدا نے فرمایا پترا ذرا منہ کھول آپ فرماندے نے جدو منہ کھولیا جڑے لے میں منہ کھولیا وے کی وے سرکارے حضرت مولا کائنات مولا مشکل کشا نے 6 بار میرے منہ لواب دہن رکھے آئے جڑے لواب دہن مولا مرتضی رکھیا گیا آپ فرماندے نے میں چوس لیا اپنے سینے جگہ دے لیتی تے نالی اکھیا بابا اے مصطفیٰ جان رحمت کرم کر کے گئے نے انہاں 7 بار لواب دہن اقدس عطا فرمائے تسا 6 بار میرے آقا امام الانبیاء علیہ السلام دی گل جڑے لے کیتی حضور شہنشاہ بغداد ہاتھ بن کے عرض کر دینے بابا 6 بار ادھر 7 بار حضرت مولا کائنات فرما دینے اے بیٹا عبدالقادر یاد رکھ لے او نبی میں علیہ او نبی میں علیہ او محمد مصطفیٰ نے میں مولا مرتضی اللہ اکبر و آقا نے میں غلام مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ عنہ آپ نے فرمایا پترا یاد رکھ آدابن ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا میں مصطفیٰ دا ادب کیتا ہے جے علی نبی دا ادب نہ دسے گا تے کائنات چ ہور کیڑا ہے جڑا ادب مصطفیٰ دسے گا اس تو بڑھ کے کیڑی ہستی ہے کہ مولا کائنات مولا مشکل کشا نے فرمایا میں ادب دسنا پیا ماں کون مولا مرتضی شیر خدا جڑے بابا غوث الورا دے نے تے تاں ہی اسی کہنے ہیں نانا میرا نبی ہے بابا مولا مرتضی علی ہے تے تاں ہی کہنے ہیں نانا نانا نبی بابا علی تے اماں فاطمہ زہرا اے نانا نبی بابا علی تے اماں فاطمہ مل کے بابا سے بلند محبت دے نال خراج تحسین پیش کرو اے دے عظیم ولی کامل دی محفل وچ بیٹھ کے محبت دے نال بولو تاکہ اج جڑے فرشتے لکھ رہے نے تحریر لکھ لین اے بندہ ہے جڑا غوث پاک نو مصطفیٰ دا نواسا مرتضی دا پوتا کہہ رہے آوے سیدہ فاطمہ زہرا دا پوتا کہہ رہے ہیں نانا نبی بابا علی تے اماں فاطمہ اے نانا نبی بابا علی تے اماں فاطمہ زہرا
سب زمانے تو ہے اونچا، سب زمانے تو گرانا غوث اعظم دا ہے اونچا، سب زمانے تو گرانا غوث اعظم دا ہے اونچا، سب زمانے تو گرانا غوث۔ تفریح الخاطر دے اندر موجود ہے، اسی مولا مشکل کشا دے پتر نو بھی مشکل کشا جا سمجھنے۔ سرکار غوث پاک پیرانے پیر کون نے؟ مشکل تائیں کہنے ہیں نا المدد یا غوث الورا، مشکل کشا نے۔ تو تفریح الخاطر دے اندر موجود ہے کہ ایک بی بی اپنے والد نو اور اپنے بھائی نو لے کے سرکار غوث پاک پیرانے پیر دی بارگاہ چاہیے تے آ کے رونا شروع کر دیتا۔ سرکار سیدنا غوث الورا شہنشاہ بغداد نے ولایت والا ہاتھ اس بیٹی دے سر تے رکھیا تے فرمایا تے یہ کیوں رونی؟ بیٹی کیوں رونی؟ کی پریشانی؟ باپ بھی رون لگ پیا، بھائی بھی رون لگ پیا۔ سرکار غوث پاک پیرانے پیر نے فرمایا ایڈے کرم والی تھان تے آ کے تے پھر بھی روو تے گل تے نہیں بنتی، دسو کی گل ہے کیوں روئے ہو؟ آکھیا حضور رونے اس واسطے ہیں۔ باپ بولیا ہچکیاں لے لے کے رو کے کہندا ہے کہ میری بیٹی نو اللہ نے 6 تیاں دتیاں نے تے ایدا شوہر کہندا ہے تے نال ایدا سسر کہندا ہے اگر ہون بیٹی ہوئی تے تینوں 3 طلاقاں دے دیاں گے، گھر نہیں رکھاں گے۔ تے سونا میری دھی دا گھر اجڑدا پیا، روئیے نہ تے کریے کی۔ سرکار غوث پاک پیرانے پیر شہنشاہ بغداد نے نگاہ تھلے کر لئی، آن ہی آن دے اندر دیکھیا کیونکہ آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ ویکھیا جسے لے تکیا نا چاہتی پائی لوہ محفوظ تے ویکھیا تے بچہ کوئی نہیں، بیٹا کوئی بھی قسمت چ نہیں۔ سرکار غوث پاک پیرانے پیر نے فرمایا اچھا میرا رب کرم کرے گا، اللہ کرم فرمائے گا۔ بابا وڈیری عمر والا داڑھی بھج گئی رو رو کے، آکھیا سونے غوث پاک تو اڈی عظمت تو قربان جاواں، میری دھی دا گھر اجڑ گیا نا تے یاد رکھیا جے تانوں غوث کسے نہیں آکھنا، تسی غوث اعظم ہو، غوثاں دے غوث ہو، کتباں دے کتب ہو، ولیاں دے ولی ہو۔ تواڈے آستانے تے اس واسطے آئے ہیں، اس واسطے آیا یا میرا سنو فریاد بوئے تیرے آگے آیا، میرا سنو فریاد بوئے۔ جڑا جڑا فریاد غوث پاک دی بارگاہ سنانا چاہتا ہے پڑھو یا میرا سنو، یا اللہ جو کسے دا ارادہ ہے جو نیت لے کے بیٹھا ہے جڑا پڑھے او دی آرزو پوری کر دے۔ یا میرا سنو فریاد بوئے تیرے گئے آج کر دے او بیڑا پار بوئے تیرے آگے آج کر دے او اللہ کرے غوث پاک
پاک دے در دی حاضری نصیب ہوئے پہلا مکہ تل مکرمہ مدینہ منورہ اللہ حاضری دا ذکر دا صدقہ سبب بنا دے وے او تو بغداد شریف دے لاڑے دے قدمہ وچ جالی روزے والی بیٹھ کے اے جالیاں وچ ہاتھ پا کے آکھیے یا میرا سنو فریاد بوئے تیرے آگے آج کر دے او بیڑا باپ کہندا ہے حضور میری بیٹی دا کار اجڑ جائے گا تسی رب دے ولیو مشکل کشا حاجت روا من کے آیا تنو حاجت روا من کے آیا مشکل کشا من کے آیا حضور مہربانی فرماؤ نظر عنایت فرماؤ کیوں تسی ہو جڑا رب تواڈی موڑ دا نہیں اے سنیاں نے کوئی عقیدہ ادھروں ادھروں نہیں لے آؤ پڑھو بخاری شریف دے اندر حدیث قدسی ہے امام الانبیاء مازاق دے کاجر والے نبی نے فرمایا رب کائنات فرماندا ہے کچھ ایسے بھی میرے بندے ہیں جڑے میری بارگاہ وچ ضد کر لین والا انسانانی لعوتینہو جو میرے کو سوال کرن محمد رب سوال پورے کر چھڑدا ہے جو منگن میں عطا کرنا وا اے کہندے نہیں جی کیوں تو ہی منگ دے ہو کیوں کہندے ہو یہی سوال حضرت محدث اعظم رحمت اللہ علیہ پیر سردار احمد رحمت اللہ علیہ دے سامنے کسے کیتا آکھن لگے حضور تے دسو ولی پتر دیندے نے ولی بیٹے دیندے نے آپ نے فرمایا بھئی ایک بات مجھے بتاؤ کیا ولی اللہ سے ملا دیتا ہے اور 10 اللہ نال ولی ملا دیندا ہے کہندا جی یہ تے سچی گل ہے تے آپ نے فرمایا جنوں اللہ مل جائے اور جنوں اللہ مل جائے پتر پیچھے رہ گئے جنہیں دینے نے جنہیں دینے نے اونوں جدوں ولی ملا سکدا ہے تے پتر تے پیچھے دی گل ہے اس محفل چ جننے بھی بے اولاد بیٹھے نے میرے غوث پاک دا صدقہ اللہ سبنوں نرینہ اولاد عطا کائنات تے جتنے مومن مسلمان بے اولاد نے اللہ اولاد نرینہ عطا فرمایا مسلمان بھائیو بیٹی باپ کہندا ہے حضور میری بیٹی دا گھر فرمایا یا اللہ دعا کیتی نگاہاں جھکا کے یا اللہ جے تو میری بارگاہ چ انہاں دے دل وچ میرے کول آਉਣ دا ارادہ تو پایا نا تے اللہ جے تو انہاں نوں میرے کول کلنا سی تے ہن جویں تیرا عبد القادر آکھے گا اونج تو فرما دیویں سرکار غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رحمت اللہ تعالی علیہ آپ نے جڑے ویلے ہاتھ جو کہہ لینے ہاتھ اٹھا کے دعا کی تھی جڑے ویلے دعا کی تھی چہرے مقدس دے ہاتھ پیرے پھر آپ نے بچی دے ہاتھ دے سر رکھیا بچی دے سر دے اتے ہاتھ رکھ کے فرمایا جا بیٹا میرا رب کرم کرے گا میرے نانا مصطفیٰ دا صدقہ اے میری بیٹی یاد رکھ جا کنیاں بیٹیاں ہی عرض کی تھی حضور 6 بیٹیاں نے فرمایا غوث دے در تے آیا خالی نہیں کو لوٹ کے گیا جا 6 دیاں نے اللہ 7 پتر عطا فرمائے گا 6 بیٹیاں ہی تے 7 بیٹے رب دے گا سرکار غوث پاک دا دریائے قبلہ کاری صاحب رحمت دریائے ولایت جوش پہ ماردا سی فرمایا جا 7 پتر اللہ نے ویلا گزریا 1 پتر دیتا 2 3 4 5 6 7 7 پتران نو لے آ کے نا غوث پاک دے بوئے تے آکھیا بابا آ میرا وڈا پتر جی آئے دے تو چھوٹا ہے پٹا صاحب آکھیا آئے دے تو چھوٹا ہے جس ویلے سارے پتران دا تعارف تے نال ہی مائی نے آکھیا چلو مرید ہو کرو بیعت انہاں دی جس ویلے بیعت کی تھی تے سارے ہی کہندے ہون گے اسی ایسے ولی دی دعا نال دنیا تے آئے ہاں تے سارے کہندے ہن زمانہ کہہ دے وے غوث دیندا کچھ نہیں تے انہاں تے آکھیا انہاں نعرہ مار کے غوث اعظم کرم تھے برے جولیاں غوث اعظم کرم تھی غوث اعظم کرم تھی برے جولیاں تینوں منگنا نہ آوے
کون میرا دے در تو ہے خالی گیا، کون میرا دے در تو ہے خالی گیا، نہ کوئی دامن پھیلاوے تے میں کی کراں، نہ کوئی دامن مل کے نہ کوئی دامن پھیلاوے۔ پھر آکھن والے کمال کر دیا کیا، چور بن دین جا کے عجیبی ولی، چور بن دین جا کے عجیبی ولی، وہ چور اوتھے نہ جاوے، وہ چور چور اوتھے نہ جاوے، اور کیندے دا چور اوتھے نہ جاوے تے اسی کی کریے؟ میرے غوث دے بوئے تے کمی ہے ہی کوئی نہیں۔ سوداگر ایک بغداد دے اندر رہن والا، بغداد شریف دے وچ بڑا بڑا تاجر، علماء دی انہیں دعوت کی تھی، خدا دی قسم بڑے نصیباں والے جڑے علماء نال پیار کر دے، علماء دی انہیں دعوت کی تھی، تو جس ویلے دعوت کی تھی تے اینڈ تے گیا سرکار بغداد شریف دے تاجدار دی بارگاہ وچ، کہندا یا غوث پاک اساں اکھاں چ آنسو نے، کہندا حضور مجھ نکمے دی اس دعوت نو ٹھکرایا جے نا، زمانے دی ہر خوشی اللہ نے دیتی، ہر دولت اللہ نے عطا کیتی، تے سونا میرا دل کردا ہے جے بغداد دا چن میرے ویڑے چڑھا ہوئے نا، میرے جے مقدر کسے دے نہیں، تے سرکار غوث پاک پیران پیر نے انج کر کے توجہ فرمائی، تے جڑے غلام سن نا انہاں کیا حضور اج شام دا ٹائم تسی فلاں جگہ تے دیتا ہے، اج فلاں جگہ تے تہاڈا وقت ہے اوتھے بھی جانا ہے، سرکار بڑا ضروری تساں فرمایا سی، فرمایا خاموش ہو جاؤ۔ سوداگر کہندا حضور میرے ویڑے قدم رنجا فرماؤ، دعوت قبول کرو، فرمایا میرے نانے دی سنت ہے، کوئی بھی دعوت دے وے میرے مصطفیٰ چلے جاندے سن۔ مسلمان بھائیو امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے نواسے نے حضور سیدنا غوث پاک پیرانے پیر نے فرمایا اچھا بھئی سوداگرہ سی آ جاواں گے، جڑے نے وقت ہویا شام دا ویلا ہویا، اور جدوں یہ جان لگا ہے سوداگرہ اپنی بارگاہ وچوں سسکیاں لے لے کے پیار ہوندا ہے، سرکار غوث پاک پیرانے پیر نے اپنا دستے ولایت ان کر کے کنڈ تے رکھیا، فرمایا ڈولی نہ تیری کنڈ تے مصطفیٰ دے نواسے دا ہاتھ ہے، تیری کنڈ تے مصطفیٰ دے نواسے دا ہاتھ ڈولی نا۔ اللہ اکبر، جڑے ویلے باہر نکلے آستانہ غوثیت دے وچوں واپس آ کے اہتمام کرن لگ گیا، انتظام کرن لگ گیا۔ مسلمان بھائیو جدو انتظام کر لیا، اہتمام کر لیا، ان شام دا ویلا علماء دے گئے، ادھر جڑے ویلے بغداد دا لڑا آیا، سارے استقبال واسطے کھڑے ہو گئے نے، حضور سیدنا غوث پاک پیرانے پیر تشریف فرما ہوئے نے، جڑے ویلے تشریف فرما ہوئے ادھر اللہ اکبر کھانا رکھیا گیا، جدو کھانا دسترخوان تے سج گیا وے، ایک ٹوکرا یا ایک جناب ایسی چیز لے آندی جدے اتے ٹھکنا کوئی نہیں، حضور سیدنا غوث پاک پیرانے پیر دے سامنے لے آ کے رکھ دیتا ہے، جدو سامنے لے آ کے رکھیا حضور سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے وچ چادی ماری، نظر ولایت باری، کی ویکھ دے نے ایک آپاج بچہ جدے ہاتھ بھی کم نہیں کر دے، جدیاں اکھاں بھی کم نہیں کر دیاں، جدے کن بھی سماعت تو معذور نے، جدے پیر چلن تو معذور نے، پیکرے معذوری بچہ ہے، ایکو ایک بیٹا اس تاجر دا، اس صداگر دا بچہ تے معذور، جڑے ویلے آپ نے توجہ فرمائی، ولی دی توجہ اللہ اکبر کنہ کم کر دیئے، ولی دی نگاہ کنہ کم کر دیئے، جدر نو ولی دی نگاہ کیتی جاوے، جدر نو ولی دی اے ولی دا مقام ہے تے مسلمان بھائیو اے تے او دا ذکر پہ کرنے آؤ جڑا سارے ولیاں دا ولی ہے، جڑا غوثاں دا غوث ہے، جدر نو ولی دی نگاہ کیتی جاوے، جدر نو ولی دی نگاہ کی
रहमतां पढ़िए उधर रहमतां दी घटा की जेड़े वेले बगदाद दे ताजदार ने इंज करके नजर मारी देखिया 5 बच्चाए सरकार सैयदना गौसे पाक पीराने पीर दे सामने ओ सुदागर आके हाथ बन के बैठ गया ताजर दियां चीखां निकल गईयां आखिया हजूर हर शै रब ने तुहाडा सदका अता कीती हर नेमत अल्लाह ने सोनिया तेरे नाने दा सदका दिती है पर कमी है ते इको पुत्र अल्लाह ने दिता एदी हालत वेख लो एदी कफियत वेख लो बस नजर करना है सरकार गौसे पाक पे पीराने पीर दा नजर करना ही सी जेड़े नजर फरमाई ते आपने फरमाया उठ बेटा खड़ा हो जाओ अल्लाहु अकबर कहंदा ओ बच्चा जेड़ा है उस टोकरे चों बाहर छाल मार के सामने आ गया ते नारा सरकार गौस पाक दी अजमत दा पिया मारदा अल्लाहु अकबर नारा लजपाल गौसे पाक पीराने पीर दा मारे ऐसे मुश्किल कुशा आखिरी बात हजरत अली बिन हैती मुरीदां विचों कुछ मुरीद ऐसे भी होंदे ने जिहड़े बड़े करीब होंदे ने और वो होंदे ने कि जिन्ना मुर्शद दी मन्नी होवे या वो होंदे ने जिन्ना दा कीता है मेरे पीर जियान जे पीर कोई मेरे पीर जियान जे पीर कोई सारे कूटायान निवाया अने मेरे पीर नु रब तौफीक दिती लखा संगता तोड़ चढ़ाया ने जनाब अली बिन हैती इंज महफिल सजी लखां दा मजमा हजूर गौस पाक पीराने पीर खिताब फरमा रहे हैं तो खिताब करदियां बगदाद दा लाड़ा मिंबर तो उतरे जाके अली बिन हैती दे सामने हाथ बन के खड़े हो गए ने सारे मजमे दी तवज्जो कि अज पीरां दे पीर गुलाम दे सामने हाथ बन के खड़े ने की हिकमत है अली बिन हैती दे सामने जिन्ना आप दे हत्थां च हाथ दिते ने इन्हां दे सामने हाथ बन के खड़े हो गए ने की हिकमत हो सकती है जेड़े वेले सरकार सैयदना गौसे आदम शहनशाह बगदाद रदी अल्लाह अन्हो आप कुछ लम्हात कुछ देर उस मुकाम ते तशरीफ फरमा रहे वापस आके मिंबर ते बैठे ने लोगों सवाल किया हजूर की वजह है ये तुसा अली बिन हैती दे सामने अपने मुरीद दे सामने जाके हाथ बन के खलोते हो इहदे च की हिकमत है बगदाद दे लाड़े ने फरमाया ए मैनू ना पूछो अली बिन हैती नू पूछ लो की वजह सी दस अली बिन हैती की मामला वे तेरे सामने पीरां दा पीर आके खड़ा हो गया वे तेरे सामने वलियां दा वली गौसां दा गौस गौसे आज़म आके खड़े हो गए ने हाथ बन के खड़े ने की वजह है उन्हें क्या मैनू ते पता नहीं मैं ते जिस वेले हजूर सैयदना गौसे पाक दा खिताब पिया सुनना सा बस ऊं गाइए ए अखां सिर दियां बंद होइयां ने दिल दियां अखां खुलियां ने मैं सैयदा आमिना दे लाल नू वेखन लग पिया इमामुल अंबिया दी ज़ियारत हो गई मैनू जेड़े ले ज़ियारत रसूल नसीब होई है ते मैं ते अपने आका नू वेखना पिया सा अपने नबियां दे ताजदार नू तकना पिया सा मैनू कोई खबर नहीं अल्लाहु अकबर इधरों सरकार गौसे पाक पीराने पीर बोले फरमाया कायनात वालियो मेरा
مرید میری محفل وچ بیٹھا میرے ہتھاں دے وچ ہاتھ دے کے کلمہ پڑھن والا میری محفل وچ بیٹھا میرے نانے دی ستیاں زیارت پیا کردا سی اے سو کے زیارت پیا کردا سی میں بغداد دا لاڑا جاگدیاں اپنے نانے دی زیارت پیا کرنا میں جاگ دیاں اکھاں اپنے نانے دی صورت پہ ویکھنا سا سبحان اللہ جی ویکھ کے کی آکھیا انہیں اس صورت نو میں جانا کھا اس صورت اوتھے جا کے بھی سارے راہ یہی پڑھتے جانا ہے جنہ جانا ہے تے اوتھے جا کے غوث پاک پیران پیر دے شہزادے دے قدماں چ جدوں سلام نیاز پیش کرنا ہے اوتھے بھی آکھیا جے اس صورت نو میں جا